لو دوستو ابتدائی محفل ایک ایک دو دو گلاں آسن مرضی نال اس تو بعد دوسرے دوستاں پران چاہتے ہوئے ایک گل پیش کرنا قریشی انور فراق سرکار نے لکھی آنے مولا او تیری آمد و سنا دا یار جائی چرچا بڑی قابل غور جی گل سرکار نے آنے مولا تیری آمد و سنا دا یار جائی چرچا تیرا ذکر اللہ دے آسرا بچ ویدا
دوستو کرا دا واپیا نمبر کوئی خوش روی دا پھر بھی تیرے ہی در دا سوال ہی رہندا ایک روائی پیش کرنے اس بزرگ کو برتارنے ہاں جس نے قبضہ قدرت شارج جندا چیز نے روح میاں سرکار دسنے کہ عدل کریں تے تھر تھر کمن اونچیاں شان والے فضل کریں تے بخشے جاون میں ورگے موقع لے شیر راج افضل عمر سرکار نے لکھیا سیوانا نے گوشزار کرسانے مولا او کدے چمکنا اے چن تے تاریاں وچ کدے چمکنا اے چن تے تاریاں وچ کدے مکھڑا تلاب وچ دسنا اے ساری زندگی پڑھنا رہا اور لکھنا رہا ساری زندگی لکھنا رہا اس سونے رابنی عمد و سنا بیان نکار سکنا اکر بھائی
آقا نمدار تائدار مدینہ رحت قلب و سینہ.